لو جی، چیک کرو تسی، سویرے سویرے نوری دے کم چیک کرو۔ اج روحان نوں چھوڑیا نا سپیچ سینٹر تے، ایہہ بھائی ہونی اٹھے سن تے انہاں ببلی پا دتی ہے تے دکان تے آ گیا تے ہار کڈھ کے پا لیا۔ دکھائیں نوری، کون سا ہار ہے؟ چھوڑو۔ ایہہ دیکھو جی، نوری نے ہار پا لیا جی، بڑا نائس، نائس ہے۔ ادھر اوپر دیکھو، یہ گانی ہے نا؟ ہیں؟ تو یہ کیا ہے؟ ہیں؟ تے نوری نے ہار پا لیا جی۔ بابا جی، پہلاں کرنے آں اسی ویڈیو دا آغاز، فیر گلاں کرنے آں باقی بعد وچوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا۔ اور یہ مجھے دو پھر، اب میں اسے نہیں، یہ ادھر ہی رہے گی۔ میں فیضان کو لے کے جا رہا ہوں بکرا لینے، تم ادھر ہی رہو شاپ پہ۔ تے ایہہ بڑی ڈاڈھی میری دھی ہے جی سرکار۔ یہ گانی دیکھو، تم اپنی گانی دیکھو، کیسی نائس لگ رہی ہے۔ یہ دیکھو، سب دیکھ رہے ہیں گانی۔ او یہ، یہ والا دوں؟ او یہ، وہ دیکھو، وہ لے لو، وہ لے لو، وہ لے لو، چل وہ۔ یہ لو۔ تے لو، نہیں چھوڑ لگے۔ بہت ضدی دھی ہے میری، بہت زیادہ۔ یہ لو۔ ضدی ہوندے لوک تھوڑے، میری دھی جیہڑی ہے نا، بہت زیادہ ضدی ہے۔ تکو ڈبی لے کے ساہ لیا، نہیں سی جان چھڈی۔ آہے تک اک ہور گانی لے لے۔ تے ہاں، یہ مجھے دے دو پھر، یہ مجھے دے دو۔ پہلے دو۔ دو مجھے پھر۔ وہ والا دو۔ گانی لے لو، یہ دے دو مجھے۔ یہ دے دو، یہ دے دو نا، چارجنگ لگائیں۔ یہ لو۔ نوری، نوری نوں چیز وی نہیں لے کے دینی ہن، فیضان نوں صرف لے کے دینی ہے تے روحان نوں۔ نہ، یہ گندی بچی ہے۔ نوری، بابا جی بڑا ہی تنگ کردی ہے، بہت زیادہ تنگ کردی ہے، تساں تک ہی لیا ہوئے گا تے ٹریلر۔ تے باقی جیہڑا اج دا موضوع ہے، تہانوں دسنے آں کہ بٹ صاحب نے لیا جی نواں موٹر سائیکل۔ تے سرکار بٹ صاحب ماشاءاللہ چھائے نے۔ تے دو دو، دو نا۔ تے بٹ صاحب کول جیہڑا نا ساری پرمیشن لینے آں کہ بٹ صاحب نے، ہیلو، ہاں جی بٹ صاحب، لاؤ ذرا۔ تے بٹ صاحب نے سرکار لے لیا نواں موٹر سائیکل، تہانوں کسے نے دسیا نہیں، مٹھیائی وی نہیں سانوں کھوائی اجے تک بابا جی۔ کھوائی ہے۔ اچھا۔ تہانوں کھوائی ہے۔ مینوں کھوائی ہے تے باقی جیہڑے سارے تکنے والے۔ او باقیاں نوں کر کر لاں گے نا فیر۔ تے تہانوں پہلاں موٹر سائیکل دے درشن کرانے۔ مبارک وی تے دینی ہے نا آ کے کسے۔ ہیں؟ 1500 دے گا تے۔ اے سنو جی دیاں گلاں۔ بٹ صاحب مبارک ہوئے بہت بہت۔ خیر مبارک جی۔ بٹ صاحب، کیہڑی موٹر سائیکل لئی جے؟ 70۔ تے پہلاں کیہڑی سی؟ پہلے چائنا دی سی۔ کیہڑی کمپنی دی؟ Road prince. Road prince. او دے کے تے ہونڈا لے لئی ہے۔ جی ہاں۔ بٹ صاحب، بہت بہت مبارک ہووے تہانوں۔ خیر مبارک۔ تے ہن کوئی پارٹی شارٹی دیو نا، سارے فرینڈ تہانوں کہہ رہے نیں کہ بھئی جیہڑا بٹ صاحب ہے کیوں انج کم کر، ہیں؟ پارٹی جلے مبارک دین آن گے نا مینوں، ہزار پنج پنج سو لان گے، فیر دے دیاں گے پارٹی۔ لو جی، تہانوں بلا تاخیر بٹ صاحب دی موٹر سائیکل دکھانے آں چیک۔ اتار دوں؟ اے دیکھو جی، بٹ صاحب دی موٹر سائیکل ہے جناب عالی، کہ بھئی جیہڑا نا اے لئی ہے ہونڈا 70 بٹ صاحب نے۔ دیکھ لو کہ بھئی جیہڑا کیسی لوش پئی کردی ہے موٹر سائیکل۔ اے ساڈے بٹ صاحب نے لئی ہے موٹر سائیکل بابا جی، تہانوں دکھا دینے آں، فیر نہ آکھیو کہ دسیا نہیں سی تساں نے۔ اے ساڈی کھلوتی ہے تاں فیر او پرانی موٹر سائیکل۔ تے اے موٹر سائیکل کھلوتی ہے بٹ صاحب دی، ہونڈا 70۔ تے او سارے جیہڑا نا تسی اینوں آکھو کہ بٹ صاحب موٹر سائیکل تہاڈی اساں تکا چھڑی ہے ساریاں نوں۔ ٹھیک ہو گیا۔ ہن بندا وا کہ بھئی جیہڑا نا کوئی تسی جشن جشن کراؤ۔ جشن کر۔ ادھر آ جا نوری۔ ہیں؟ کر لیساں۔ نوری، ادھر آ جا۔ کھا لئی ہے؟ ہیں؟ تساں کھا لئی ہے؟ میں تے کھا لئی ہے۔ بس چپ کر جاؤ۔ میں تے مٹھیائی کھا لئی ہے جی بابا جی تے۔ رولا نہیں پانا فیر۔ ہیں؟ رولا نہیں پانا۔ مٹھیائی تے خالی رکھنا جی۔ تے ہور؟ اینی مہنگی نویں موٹر سائیکل تساں لئی ہے تے ہن تسی سانوں خالی مٹھیائی تے رکھنا ہے۔ کر لاں گے نا۔ کر کر لاں گے۔ کر کر۔ کئی تے گوشت وی کھوا کے تے۔ بٹ جی۔ ٹکیاں دے نال نان۔ ہیں؟ ختم آ۔ اے سنیا جی ایہدیاں کارستانیاں سنیاں جے، کہندا عید اپر ٹکیاں دے نال نان تہانوں کھواں گے۔ تے ایہہ کم غلط ہے۔ پر جی بٹ صاحب، تہانوں فیر بہت بہت مبارک، اللہ نصیب کرے تہاڈے۔ موٹر سائیکل تہاڈی بہت سوہنی ہے، خوبصورت ہے، بیوٹیفل ہے۔ تے بٹ صاحب ترقی کر گئے، چائنا ہی دے کے او چھکڑا مٹ تے بٹ صاحب نے لے لیا بابا جی۔ چلایا وی بڑا نا، 4 سال چلایا، 5 سال، 21 چ لیا سی تے ہن 25 ہو گیا۔ 4 کو سال چلایا ایہنے، صحیح۔ چلایا وی ٹھیک ہے۔ ہاں، 4 سال موٹر سائیکل بابا جی بٹ صاحب نے چلایا تے 4 سال بٹ صاحب نے فیر ترقی لئی، اک دم ہی سٹیپ اپر لے لیا چائنا توں سدھا ہونڈا تے۔ تے ماشاءاللہ موٹر سائیکل تساں دیکھ لیا، خوبصورت موٹر سائیکل ہے۔ تسی وی سارے کمنٹس وچ اینوں مبارکباد دیو تے متے کجھ جیہڑا نا ساڈے متعلق کجھ سوچے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن کنٹینیو جاری رکھنے، ہن جاواں گے، پٹھے شٹھے لاواں گے بکریاں دے، ویہڑیاں دے، تے فیر نال نال تہانوں ساری اپڈیٹ دینے آں۔ کیوں بٹ صاحب؟ جا، ایہہ گل اے۔ 2 hours later. لو ہاں میریو مترو تے بیلیو، آ گئے اسی دکان دے اپر، بکریاں دے پٹھے شٹھے لے لئے نیں، اوہنوں پا آئے آں، ویہڑے دے پٹھے شٹھے لیا کے الحمدللہ پا آئے آں۔ گرمی زیادہ زور ہوندا اے تاں کھلو کہ فیر اوتھے کھلون نہیں ہوندا۔ تے الحمدللہ ہن پانی شانی پلا کے، پٹھے شٹھے پا کے آ گئے آں۔ بٹ صاحب آہندے نیں بھکھ لگی اے۔ تے ایہہ تک لو آلو والا نان فریش، اوئے ہوئے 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 ہوئے، فریش آلو والا نان لوایا اے۔ لوا کے تے اسی آ گئے آں دکان دے اپر۔ تے ہن کھا کے تہانوں دسنے آں بھئی کیسا اے، مزے دا وی ہے یا کوئی نہیں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے، کیا مزہ بابا جی۔ ہیں؟ اوئے ہوئے، آواز آئی جی؟ آہندا بھکھ مینوں لگی اے۔ تے باقی جیہڑا انشاءاللہ ویڈیو تہاڈے نال کنٹینیو رکھنے آں۔ اسی ذرا نان شان کھا لئیے، فیر تہانوں ملنے آں ویڈیو توں بعد۔ لو you ہو گیا، مزہ آئے گا، ویڈیو دے نال جڑے رہو۔ بڑی انٹرسٹنگ اور مزے دی ویڈیو ہونے والی اے۔ اوکے کرو جی۔ A few moments later. لو جی مترو سنگیو، الحمدللہ نان شان کھا بیٹھے آں۔ نمک بڑا تیز سی تے جس وجہ توں میں ہتھ تھوڑا ہولا رکھیا، کیونکہ اسی بی پی دے مریض آں، سانوں جیہڑا نا ری ایکشن کر جاندا، فیر سر دکھدا رہندا ساری دیہاڑی۔ تے نان شان کھا بیٹھے جی، الحمدللہ۔ جمعرات تھرسڈے دا دن جے تے اج ماشاءاللہ حج اے۔ الحمدللہ تمام امت مسلمہ نوں حج دی بہت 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 مبارک ہووے، کیونکہ کل سعودیہ وچ عید ہوئے گی۔ تے الحمدللہ اج حج ادا کیتا جا رہیا اے۔ تے سب نوں حج دی مبارک میری طرفوں۔ تے اللہ پاک اس حج دے صدقے جتنے لوگ پریشان مصیبتاں نیں، اللہ پاک سب دیاں مشکلاں پریشانیاں دور فرمائے، تنگ دستیاں دور فرمائے، قرض داراں دے قرضے لاہے، بیماراں نوں اللہ شفائے کلی عطا فرمائے۔ جنہاں جنہاں لوکاں دیاں جو جے نیک خواہشات نیں، اللہ پاک اس مقدس دن دے صدقے سب دیاں مشکلاں آسان فرمائے۔ تے باقی اج دا دن تے کل دا دن رہ گیا جانوراں دا۔ جنہاں جنہاں لوکاں قربانی لئی اے، جانور لئے، جیہڑا وی لئے اے، انہاں دی خوب سیوا کرو، انہاں نوں خوب جیہڑا نا سیر کراؤ، کھانے پینے توں کوئی کنجوسی نہ کرو، انہاں دی دیکھ بھال کرو، کیونکہ 2 دن دے اوہ مہمان رہ گئے نیں ساڈے کول، اک اج دا دن اے تے کل دا دن اے، تے پرسوں انہاں نے قربان ہو جانا انشاءاللہ۔ تے اس واسطے انہاں دا خوب خیال رکھو، خوب انہاں دی خدمت خاطر کرو۔ تے باقی اللہ پاک تہانوں دا اجر عظیم عطا فرمائے گا کہ جنی سیوا انہاں دی کرو گے، رب تہانوں اتنا اجر عطا فرمائے گا۔ تے باقی اسی وی اج اپنے بکرے واسطے کھلے پٹھے لیا کے بابا جی، کھلے پٹھے لیا کے رکھ چھوڑے نیں۔ تہاڈی دعا ہونی چاہیدی اے۔ ویہڑے نوں وی اسی اج کھلا راشن سٹیا لیا کے۔ لوکی دھڑا دھڑ قربانی لے رہے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر بندہ اپنی حیثیت دے مطابق قربانی لے رہیا، ہر بندہ اچھے توں اچھا جانور لے رہیا، ماشاءاللہ۔ تے اللہ پاک سب دیاں قربانیاں قبول فرمائے، اللہ پاک سب تے اپنا فضل و کرم فرمائے۔ تے اسی طرح لوکی سارے دیندے رہن، جنہاں نوں نہیں اللہ پاک انہاں نوں توفیق دیوے۔ تے باقی مترو سنگیو، گرمی پیندی پئی جے، دعا کرو کہ کوئی فیر گرمی، تھوڑا موسم کوئی بارش شارش دا ہو جاوے تے اوہدے وچ آن کے نا، اوہدے وچ آن کے جیہڑا اے کہ ہوسی کہ بھئی عید سوہنی گزرے گی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے اس واسطے جیہڑا نا دعا شعا کرو، کوئی اک وار فیر جھکھڑ آوے تھوڑا جیہا، جھکھڑ توں مراد بارش آوے۔ کل جمعہ مبارک اے، کل جے بارش ہو جاندی اے نا جہلم وچ، فیر ایہہ اے کہ ہفتہ دن جیہڑا عید دا ہوئے گا نا، اوہ ماشاءاللہ بڑا ہی خوشگوار ہوئے گا۔ قربانی کرنے دا وی مزہ آئے گا، گوشت تقسیم کرنے دا وی مزہ آئے گا، اس توں بعد گوشت کھان دا وی مزہ آئے گا انشاءاللہ، الحمدللہ۔ تے باقی مین کم تے مینوں بٹ صاحب یاد نہیں رہیا کہ بھئی اوہ شاپر لے کے آؤنا گوشت تقسیم کرنے واسطے۔ 2 دن ہو گئے، گھر والے آہندے، میں کہیا لے آؤنا، لے آؤنا، لے آؤنا۔ اگے گئے وی آں تے مینوں یاد نہیں رہیا۔ اج تساں مینوں یاد کرانا، شاپر لے کے آؤنا۔ تے ساڈے صرف شاپر رہ گئے، باقی ساڈی عید دی ساری تیاری مکمل اے، الحمدللہ ثم الحمدللہ۔ صرف شاپر لیا کے سوں رکھ دینے گھر، ایہہ نہ پتہ لگے یاد نہ رہن تے گوشت ونڈنے ویلے مسئلہ بن جائے، سانوں پریشانی بن جائے۔ تے اس واسطے جیہڑا نا ہن ٹھہر کے نا شاپر وی ضرور لے کے آؤنے، اللہ پاک خیر کیتی تے، کیونکہ تیاریاں مکمل ہونیاں چاہیدیاں، مزہ فیر ہی اچھسی۔ تے باقی جیہڑا جے سنگیو، جیہڑا جے نا عید نوں انجوائے کرو، عید نوں کھاؤ پیو تے اپنے آنڈھ گوانڈھ وی دھیان رکھو، غریباں نوں گوشت تقسیم کرو، فریج نہ فل کرو سارے اپنے، کہ پتہ لگے پورے سال دا گوشت فریج وچ پیا ہووے، برف رکھنے دی جگہ ہی کونی۔ برف کسے کوں پچھنا عید دے دیہاڑے برف ہے، کہندے برف تے کونی ہے، جگہ ہی کونی سی۔ تے اس واسطے جیہڑا نا جگہ رکھو فریجاں وچ، زیادہ نہیں تے اک دو کٹورے برف دے ہونے چاہیدے، باقی تسی گوشت رکھو، سینہ دے نال رکھو، گج وج کے رکھو، پر جیہڑا نا غریباں نوں وی دیو لازمی۔ ایہہ نہیں کہ سارا اندر ہی گھڑچ کر جاؤ تے فیر اس چیز دا مزہ نہیں ہے نا، کیونکہ تسی تے ماشاءاللہ پورا سال کھاندے، جیہڑا بندہ قربانی دیندا نا، اوہ بندہ پورا سال سمجھو گوشت کھاندا ہی رہندا اے، ایہہ نہ ہو کہ وی نہیں کھاندا، اوہ بندہ پورا سال کھاندا رہندا اے گوشت۔ تے جیہڑا بندہ کھاندا اے، فیر اس واسطے ایہہ قربانی جیہڑی اے نا، کوشش کرو کہ اوہناں لوکاں نوں دیو جیہڑے وچارے کھاندے نہیں، پورا سال گوشت ترسدے رہندے نیں، اوہناں نوں دیو گوشت۔ ایہہ میری گلاں ذہن نشین کر لو، فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی نے سانوں کوئی آگاہی نہیں دتی، ماموں پاکستانی نے سانوں دسیا نہیں ہے۔ تے باقی اینڈ تے فیر ایہہ گل آکھاں گا تہانوں کہ وی جانوراں نوں خوب کھلاؤ، پلاؤ، سیر تفریح کراؤ، تے جیہڑا جے کی کہندے نیں، اوہناں نوں خوب خدمت خاطر کرو اوہناں دی، جنی کر سکدے ہو اتنی کرو خدمت خاطر اوہناں دی۔ تے جس جس بھین بھرا نے اجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ کیونکہ اگوں عید دے دناں چ بڑیاں مزے مزے دیاں قربانی دیاں اور تقسیم کرن دیاں اور گوشت کھان دیاں ساریاں تہانوں مزے مزے دیاں ویڈیو لبھن گیاں، ریسپیاں وی لبھن گیاں۔ سمجھ لگی جے، کالیاں مرچاں نال گوشت، نمکین گوشت، سمجھ لگی، سبز مرچاں دے وچ گوشت، ہر قسم دا ماحول تہانوں لبھے گا۔ تے اس واسطے جیہڑا نا میرے چینل نوں جلدی جلدی سبسکرائب کرو تے بیل دا بٹن دبا دیو، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے امید کرنا میریاں گلاں تہانوں سمجھ آ گئیاں ہون گیاں۔ تے اس ولاگ نوں اسی اتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ اینڈ تے فیر اک ہی نعرہ لاواں گا، پاکستان زندہ باد۔ لو you ہو گیا تے ڈن کرو۔